اللہ وال لوکانو غلام دے رواں گے اللہ وال جی اللہ وال لوکانو غلام دے رواں گے توحید سنان دے رواں گے سب کو انشاءاللہ کھڑے کرے تو انشاءاللہ جڑا توحید تے قائم رہنی تیار ہے تو انشاءاللہ اللہ وال لوکانو غلام تے رواں گے توحید سنان تے رواں گے توحید سنان تے رواں گے جنہ دیا مشکلہ رب ٹالدا تو جنہ دیا کوئی ہور ٹالدا بالکل نہ کہو اللہ تعالی مشکلات آسان کردا مہربانی اللہ مہربان کردا اے پیغام ہر تھاں تے پہنچاندے رواں گے توحید سناندے رواں گے اللہ وال لوکانو غلام دے رواں گے توحید سناندے رواں گے اور بابا جی شمشان رحمت اللہ علیہ گل بڑی پیاری کر گئے فرماندے نے آسمان تو ڈگ کے بھی نہیں مردا جتے رزق دا بوٹا ہریا ہوئے آسمان تو ڈگ کے بھی نہیں مردا جتے رزق دا بوٹا ہریا ہوئے دریا بھی اس نو ڈوب دے نہیں ہاتھ جیتا خدا نے پڑیا ہوئے آسمان تو ڈگ کے بھی نہیں مردا رزق دا بوٹا جس دا ہریا ہوئے آسمان تو ڈگ کے بھی نہیں مردا جتے رزق دا بوٹا ہریا ہوئے دریا بھی اس نو ڈوب دے نہیں ہاتھ جیتا خدا نے پڑیا ہوئے فرماندے کی میں اکھاں پھیر جاندے کئی یار بیلی اکھاں پھیر جاندے کئی یار بیلی اوکھا ویلا جد جانتے بنیا ہوئے ماپے تائے چاچے ماپیو انہوں یاد پیندے تائے چاچے ماپیو انہوں یاد پیندے جڑا موت دے سفر تے ٹریا ہوئے او خنجر 10 وچن پاوے لاکھ وچن نہیں مردا جے ربو نہ مریا ہو اب آپ کے سامنے نعت کے لیے تشریف لاتے ہیں نعت خوان مصطفیٰ شاعر اسلام محترم جناب جاوید قصوری صاحب